جنازے میں حضرت ابو ہریرہ بھی آئے، امام حسن بھی آئے۔ حضرت امام حسن دی اجے داڑھی مبارک پوری طرح نہیں آئی، ابو ہریرہ پاک دی داڑھی چیٹی، عمر اج فرق ہے، لیکن جدوں حضرت ابو ہریرہ نے ویکھیا نا وہ گھوڑے تو لتھے نے تے جنازگاہ جاؤندیاں تک سرکار دے قدماں نال گرد لگ گئی ہے، اپنی چادر نال نا امام حسن دے جوڑیاں تو پہ ذرا سمجھا جائے، اپنے چادر نال امام حسن، یہ 14 ستاریاں وچ نجم الحسن قراروی لکھے، اپنے جوڑیاں نال اپنے پاک ہتھاں نال تے سونی چادر نال سید زادے دے گرد پہ صاف کردے نے۔ تے ابو ہریرہ نے انج ویکھ کے تے امام حسن فرماندے نے ابو ہریرہ تسی اتنے بڑے بزرگ ہو اور میرے نانے دی امت دے محدث ہو، بڑے بڑے صحابی و عالم ہو، انج نہ کرو۔ ابو ہریرہ جو جملہ بولیا آپ فرماندے نے سید زادے جتنا میں نبی تیرے نال پیار کر دیاں ویکھیا ہے نا، کدی یہ دنیا ویکھ لے لہا ملوک علی آواتے کے ایم تے بندے اپنیاں موڑیاں تو توان تھلے نہ لان موڑیاں اتے ہی چاہی رکھتے، یہی بندیاں سمجھایا نا بندیاں نو صحابہ تے انہاں نال پیار نہ کر دے بھائیا، اساں سمجھانا ہے صحابہ پیار کر لوگاں آکھنا ہے صحابہ انہاں نال ظلم و زیادتی کر دے آئے، اساں تاریخ دا ورقہ پڑھیا ہے جڑا دستا ہے صحابہ انہاں نال محبت کر دے آئے، اس اوے قیامت تک آنے والے سنیاں نوے وراثت دے کے گئے نے عظمت لے نبی بھول نہ جانا لوگوں عظمت۔ حضرت امام حسن سرکار امام حسین آپ دا نام لکھن لگے نا، جڑا کاتب سی نا حضرت عمر دا منشی، اس انہوں دا نام تھلے دے کچھ اور صحابہ پاک دا اتھے لکھیا، حضرت عمر نے فرمایا سیدان دے نام تھلے نہیں لکھنے، سیدان دے نام اتھے لکھنے، اتھے جدو لکھے تو مڑ اوس پوچھے آپ پیسے کنے کنے لکھنے، آپ نے فرمایا جتنے جتنے دوجیاں دے لکھے جے سیدان دے ڈبل لکھو۔ اس ویلے انہوں دا پتر کول سی، وہ جاندا سی کہ میرا ابا جاندے تھا حضرت عبداللہ ابن عمر، ایک باری انہوں دی والدہ صاحبہ نے عرض کی تھی خوشبو تقسیم کرنی کہ جی میں ترکڑی تے خوشبو رکھا ونڈنا آستے، کہ آپ نے فرمایا نہیں رکھنی کوئی اور رکھو، بیوی پاک حضرت عمر دی پوچھا آپ اور کیوں رکھے میں نہ رکھا، کہ آپ نے فرمایا جدو تو خوشبو رکھنی ہے تو تیرے ہاتھاں تے لگنی ہے، تو عمر دے گھر اینا نفع بھی دوجیاں تو ود نہیں ہونا چاہیے تھا، ونڈن لگے بھی ساڑھے حال لگے کیوں لگے، ایڈا منصف مزاج عمر۔ پتر نو پتا انہاں کہ ابا جی پھر اے میں بھی جنگ تے جاندہ رہا، اے میرے پیسے بھی تھوڑے لکھے جے تے حسن حسین دے، میرے تو بھی ڈبل لکھے جے، میں بھی بیٹا تے امیر المومنین دا۔ حضرت عمر پاک فرما دینے اے میرے بیٹے انہاں سیدہ نہ ریس نہ کریں، نہ تیری ماں انہاں دی ماں ورگی ہے، نہ تیرا نانا انہاں دے نانے ورگا ہے۔ حضرت عمر پاک نے سبق پڑھایا ہے کہ عظمت آل نبی مل کے آنکھوں بھول نہ جانا لوگوں، اور ہر بندے مرنا ہے، مریا اعلان بھی ہوندے نے، آج کل فیس بک تے اعلان ہوندے فلانا فوت ہو گیا ہے، فلانے ٹائم جنازہ ہے، سنی عاشقاں دا عقیدہ کیے میرا تعارفی جو فرشتے پوچھیں میں گدائے در زارا ہوں بتانا، سواد نہ جی عاشق مرے تے اعلان ہوئے او لوگوں نبی دی آل نال پیار کرناڑا نبی دی آل دا دیوانہ ٹر گیا ہے، میں گدائے درزارا ہوں بتانا لوگوں
گدائے